नकाब मुक्तुल आहा के डिठा महराज के डिठा निझा के डिठा नकाब मुक्तुल आहा के डिठा महराज के डिठा निझा के डिठा ओ एडा सोना मिसाल कोई नहीं रब भी नेड़े बहा के डिठा ओ एडा सोना मिसाल कोई नहीं रब भी नेड़े बहा के डिठा अल हजरत पाक बार गैस पे है उन्हें कल पूछा हुजूर दा हुस्न व जमाल की है फरमावन लगे वो कमाल हुस्ने हुजूर है कि गुमान नक्श यहाँ नहीं वो कमाल हुस्ने हुजूर है कि गुमान नक्श यहाँ नहीं यही फूल खार से दूर है यही शम्मा है कि दुआ नहीं नकाब मुक्तुल आहा के डिठा पीर मेरे अली शाह साहब को पूछा आप फरमावन लगे मुख चंद बदर शाशानी है मथे चमके लाट नूरानी है मुख चंद बदर शाशानी है मथे चमके लाट नूरानी है काली जुल्फ अख मस्तानी है मखमूर अखी हिंद मद भरियां बिला तखीर दावत खिताब हजरत आलामा मौलाना प्रोफेसर गुलाम अब्बास मकसूदी साहिब आप नु दावत देसा कि आप अपने रूहानी वजदानी लासानी खिताब तो साढ़े कलूब व अज़हान नु मुनव्वर फरमान नारे दा जवाब दो नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि वकफ़ा वस्सलातु वस्सलामु अला मन कान नबिय्यन व आदमु बैन तीन वल मा व अला आलिहि व अस्हाबिहिल हादीन अल महदीन अल हुदा अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर लईनिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद वफ़ी मक़ाम आखर कुल इन कुन्तुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी वयग़फ़िर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफ़ूरुर रहीम वफ़ी मक़ाम आखर कुल या इबादियल्लज़ीना असरफ़ू अला
أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم صدق اللہ العظیم. درود و سلام سب بچے بھائی پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ اللہ اللہ. قابل صد احترام پیارے بھائیوں، بزرگوں، جوان بچوں، جامع مسجد انوار شمسیہ وچ تشریف فرما غیرت مند مسلمانوں، اج دی عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جو آپ اہل علاقہ نے سارے گاؤں والے نے بڑی محبت نال اس محفل پاک دا انعقاد کیتا. اللہ پاک جل شانہ و وحدہ لا شریک لہ صدقہ اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا آپ دی اس عظیم کوشش و عبادت نو قبول و منظور فرمائے. مالک کریم سنسارے انو قرآن و حدیث دی صحیح سمجھ تو بعد عمل دیاں توفیق عطا فرمائے. میلاد شریف دا مطلب ہے پیارے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ و اصحابہ وبارک وسلم دی عظمت و شان نو سننا اور سنانا. یقیناً میرے تو قبل یعنی میرے تو پہلے میرے چھوٹے بھائی اور پورے علاقے دی عظیم شخصیت خطیب اہل سنت جناب حضرت علامہ مولانا ممتاز صاحب قبلہ نے آپ نو خطاب سنایا اور عظیم ثنا خان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے بھائی قبلہ قاری شیر تبسم صاحب نے نعت شریف پڑھی اور دیگر احباب نے بھی یقیناً اور بیٹا جی نے اچھے انداز نال صحیح ذمہ داری دے نال چند گلاں نقابت دیاں کیتیاں. سونا مالک ساڑھے سارے دے حالات کرم تے فضل فرمائے. احباب دا ذوق اے ہے کہ اج دی گزارشات توحید خدا اور میلاد مصطفیٰ بیان کیتا جائے. سچ یہ ہوئی ہے سنگی کوئی ہوندہ میں خیال مالوی اس مسجد میں پہلے بھی حاضر ہویا سا. اس ویلے مسجد جی پرانی ہے تو ان مبارک ہوئے اہل علاقہ نو بڑی سونی تو ماشاءاللہ وسیع اور خوبصورت مسجد بنائی. اللہ پاک ہن تانوں اس مسجد نو آباد کرن دی بھی توفیق دے. بڑا مسئلہ جڑا نا وہ مسیتاں دی آبادی اس دور وچ بنانی بھی بہت بڑی گل ہے. بڑی سونی ماشاءاللہ. اللہ پاک جنہاں نے بھی پیسہ دیتا ٹائم دیتا بنایا سب دا مال اللہ قبول فرمائے. لیکن نہ اس دور وچ میں جگہ جگہ دیکھ دیا تا یہ مسئلہ بڑا بھائی مسجد دی نمازی کوئی نہیں. بہت تھوڑے پیسے دینے ہونتا بھی اسی 10,000 50,000 تائیں بھی دے چھوڑے دیا. نماز پڑھن دیا باری آوے تا 50,000 دینا والا بھی 5 ویلے مسیتے اوکھا وڑدا. یعنی یہ جڑی عادت ہے نا مہربانی فرماؤ نمازی بھی بنو. یقیناً نمازی ہے وہ لیکن کمزوریاں ہیں
اور محفل میلاد دا مطلب یہ بھی ہے کہ دے اندر اعمال دی اصلاح بھی ہوگی۔ اللہ پاک سارے نال پہلے سان مولویاں دی نماز پڑھن دی توفیق دے، جڑے بندیاں نو تقریراں کرنے ہیں نا اے میں جویں کر رہا ہاں، لیکن شکر الحمدللہ رات بھی اسی 3 بجے شاہپور صدر تو ویلے ہوئے ہیں، لیکن اللہ پاک دا احسان ہے صبح دی نماز بھی اپنے پورے ٹائم تے ادا کیتی۔ تو ہن میں 2 تقریراں اتھے خوشاب کر آیا، جناب دے کول ہن حاضر ہویا۔ تھکاوٹ اپنی جگہ، مسائل اپنی جگہ، لیکن ذمہ داری جڑی نا مسلمان ہون والی ذمہ داری وہ اپنی جگہ، او دے سستی دی گنجائش نہیں۔ اس واسطے مہربانی یہ فرمانی بھائی مسجد سونی بنائی تے اس دے وچ سونے ہو کے نماز پڑھنی۔ بہرحال قرآن مجید دیاں چند ایتاں میں آپ کے سامنے مختلف مقامات تو پڑھیاں جس دے اندر توحید خدا بھی بیان ہوئی تے رسالت مصطفیٰ بھی بیان ہوئی۔ سبحان اللہ، تسی اچھا فرما سکتے اور ایک گل تسا سارے میرے ویر بھائی پتر یاد فرما لو، اس وچ کوئی مسئلہ نہیں دیوبندی بریلوی حیاتی مماتی والا کوئی چکر نہیں۔ اگر زمانے دا بڑا بریلوی سب تو بڑا بریلوی تے ساری زندگی حضور دا میلاد منیندہ رہے، حضور دیاں شانہ سنیندہ رہے، سندہ رہے، بیان فرمیندہ رہے، تے اللہ تعالی جل شانہ دی توحید و وحدانیت دے بارے اس دے دل دے کروڑویں حصے وچ شک بھی ہوئے، او میلاد اس دے کیڑے کام آونا، او حضور دا امتی مسلمان ہی نہیں۔ توحید دے بارے وچ اگر ذرہ برابر دل دے اندر کہ اللہ پاک دی وحدانیت دے بارے کوئی شک ہوئے، اللہ کریم دی عظمت و شان دے بارے کوئی شک ہوئے، اللہ تعالیٰ دی قدرت علم فضل تے کمال دے بارے ذرہ برابر کوئی شک ہوئے تا او بندہ میلادی تا کیا او مسلمان ہو سکدا نہیں۔ اچھا تے اے گل بھی پکی، ہن توجہ کرے آئے، اے گل بھی پکی، بس ساری زندگی توحید دے نعرے لائے، توحید دے جلسے کرائے، توحید اللہ دی سنائے، توحید دیاں ایتاں سنائے، توحید الہی دے پیغام پہنچائے، تے جے میرے مصطفیٰ دا میلادی نہیں تا اس دی توحید بھی کم آ سکدی، گل سمجھنی حضور ساری زندگی کوئی اختلاف والی گل نہیں۔ میں دعویٰ پیا کرنا نا تے دعوے ہوتے دلیل دے دی، میں خود سارا کچھ پڑھیا، وکالت بھی پڑھی تے فقہ بھی پڑھیا تے سارا کچھ سمجھیا، بس دعویٰ دائر کر دئیے نا حضور عدالتہ وچ استاد شمس الدین صاحب تے اس ہوتے یوں نہ گل نہیں ٹردی ہوندی، بندہ لڑائیاں جھگڑے پا لوے تے ادو ادے تے انج نہیں تے او نہیں تے میں نہ مندہ تے تین میں نہیں چھڑنا تے تو کیویں تے تیرا کیویں، اس نال گل نہیں بندی، گل بندی بندہ دلیل دے، بس تیرے میرے عدالت وچ کیس لگے تے عدالت وچ جڑا پاکستان دی عدالت ہے اتھے کیس لگے تا اتھے دلیلاں چل دیاں بھٹو صاحب والے بنائے ہوئے قانون دیاں جس نو 1973 دا آئین پاکستان آکھ دیاں، اس دیاں شکان تے پھر ایک مطلب نمبر سمری تے اس دی اگو شکے تے 41 تے 42 تے 56 تے 362 تے 392 تے 98 تے فلانا سی تے فلانا بھی تے اے ساریاں پاکستان دی عدالت وچ چل دیاں تے جس ویلے مسئلہ ہوئے نا عزت خدا دا یا توحید خدا دا مسئلہ ہوئے رسالت مصطفیٰ دا وقت دلیل چل دی خدا دے قرآن والی تے مصطفیٰ دے فرمان والی، گل سمجھ نہیں چونکہ تھکاوٹ مینوں تسی بھی تھکے ہوئے تو ہو سو پر 5-4 جگہ میں مسلسل بول کے حاضر ہو رہا، پر انجے آ کے تو میں ہوائی فیر مار کے تو نکل جاواں اس نال گل نہیں۔ ایک دوسری گل ہے میں پچھلے جس ویلے آیا سا اس ویلے میری داڑھی کالی ہے، کئیاں نو چیتا ہونا،
اس ویلے بھی میں جناب نو عرض کیتا سی با جس دا شوق ہوئے میدان چاوے رانجھا راضی کرے ہون بھی میں بڑھا ہو کے پھر زندگی لے آئی تے ہون بھی پیادا جی سر زندہ باد ہاں بابا جی شیر کون ہے اللہ اللہ ہاں ہاں اللہ جی بابے شیر صاحب دی زندگی شیر جو ہے شیر دے ہتھی پوے یا کو گلے پوے شیر پھر بھی میدان وچ بیٹھا گدڑ کدی کو نظر آیا کوئی شیر آج بھی شیر ہے بیٹھا شیر بڑھا بھی ہو جائے شیر شیر ہی ہوتا ہے اے میدان وچ بیٹھا تے اسی بھی میدان لائی بیٹھے ہیں بھائی کوئی نہ بھجے نہیں کوئی نہیں بسم اللہ اللہ سلامت فرمائے تے کوئی لڑائی والی گل نہیں کوئی جھگڑے والی گل نہیں بالکل میں جتنی دیر تک حاضر ہاں تے جیڑا مسئلہ کدے میں اس ویلے کر گیا تے کسی نے ہویا با غلط کر گیا وہ مسئلہ بھی اج لے آؤ تے اج والا بھی کوئی کٹا ہے تا وہ بھی کھولو اس نو بھی کلے تے بن چھڑ دو مسئلے والی گل ہی کوئی نہیں بھائی اساں کو نسے ہاں بالکل کوئی پریشانی نہیں میں ہوں تے خوشاب بیٹھے ہوں تے سنگی پیا دے فلانا مولوی آیا اس لاکھ روپیہ لیا فلانے آیا اس 80 لیا تے فلانا آیا اس اتنا لیا تے وچ اتنا ہویا ہوں اللہ دے گھر وچ بیٹھے ہیں تساں استاد ممتاز صاحب نے گل کیتی اللہ دے گھر وچ استاد صاحب بیٹھے میں استاد تانوں یہ بھی پوچھیا با کتنے پیسے نے مینوں دیونے یا دینے بھی ہیں کہ نہیں یہ نہیں رولا مسئلہ ہے پیسے قبر وچ کو نہیں جانا قبر وچ رحمت خدا نے آونا عزت مصطفیٰ نے انجے یہ گل اپنی جاوے بس ہڈنا سنگیاں وہ کیا دے پیر نصیر الدین نصیر اللہ رحمہ فرماندے ہوندے ہیں بس سجنہ خوب کیتی تسلی ہے قدر نہ کیتی سجنہ کیتی خوب تسلی سمجھ آندی بندے دے ٹرن تو بعد ہے لیکن چونکہ اللہ دے دین دے خادمہ ہون میدان حاضر ہاں جی میں بارے میرے ویر صاحب بھائی صاحب نے فرمایا بس سدنا بلانا لے آونا جس دی مرضی آ جاوے فقیر اے ہاتھ کٹ کے پیادا با آ گل کری جناب والا مسئلہ میں آکھے مسئلہ ہوئے توحید خدا دا مسئلہ ہوئے رسالت مصطفیٰ دا اساں بابیاں تے مولویاں تے پیراں تے امیراں تے بندیاں حیاتیاں مماتیاں بریلویاں دا قانون نہیں لے آواں گے جناب مسئلہ سمجھاواں گے خدا دے قرآن نال سمجھاواں گے مصطفیٰ دے فرمان نال سمجھاواں گے صحابہ دے نظام نال سمجھاواں گے اہل بیت دے اولیاء دے پیغام نال سمجھاواں گے جناب والا اللہ کریم انان فرما کے پیا دس دے بس ساری کائنات دے اتے توحید دے نعرے لاندا رہو توحید دے جلسے سجاندا رہو توحید دے پیغام پہنچاندا رہو توحید پہنچان واسطے ساری زندگی بوڈیاں تے مسترے چاندا رہو ساری زندگی بھاویں سر مناندا رہو ساری زندگی مسواکا اتھے یا اتھے پاندا رہو ساری زندگی جناب والا مسیت اندر جاندہ رہو کوئی پریشانی تے کوئی مسئلہ نہیں ہے مگر تیری توحید تا قبول یہ مصطفیٰ دی رسالت نو پہلے منے
حضور میرے ویروں میرے بھائیوں میرے عزیزوں، اے میں نہیں آکھ رہا، اے میرے ویر میرا نکا عزیز نہیں فرما رہے، اے میرے مسئلہ کے حق اہل سنت و جماعت دا عظیم خطیب علامہ ممتاز نہیں فرما رہے، اے میرے مسئلہ کے حق دا عظیم قاری علامہ قاری شمس الدین نہیں فرما رہا، اے دنیا دے اندر کوئی مولوی نہیں گل کر رہا، اے رب دا قرآن فرما کے فرمند ہے قل هو اللہ احد، اچھا سبحان اللہ، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، کیا کہ هو اللہ احد، اللہ ایک ہے، اللہ وحدہ لا شریک ہے، اللہ دا ثانی کوئی نہیں، اللہ جیا کوئی نہیں، لیس کمثلہ شیء، کائنات اندر کوئی شے اللہ جئی نہیں۔ بڑا ماڑا جے سبحان اللہ، ڈھلا جے سبحان اللہ آکھ دے ہو درویشو، چیلنج میں کیتا میں لگدا گھبرائے تسی پہ ہو، سبحان اللہ اچھا کھیا، بڑے سونے سونے جوان بیٹھے ہو، اللہ دے نیک بندے ہو، جوانی ہو قربان کرو اللہ دے نام تے آکھو سبحان اللہ، هو اللہ احد، فرمایا او اللہ ایک ہے، اللہ ایک ہے، اللہ ایک ہے، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ، هو الرحمن الرحیم، هو اللہ الذی لا إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله سبحان اللہ عما یشرکون، هو اللہ الخالق البارئ المصور، له الاسماء الحسنى، يسبح له ما في السماوات وما في الأرض، وهو العزيز الحكيم۔ سنیوں گل سمجھ آئی نے، یہ میں کیا پڑھیا، کیا پڑھیا، صوفی صاحب کیا پڑھیا، اللہ اللہ تے قرآن دے بندیاں دا کوئی وکھرا کہ ہکا، حاجی صاحب وہابیاں دا قرآن ہکا کہ کوئی ہو رہے، شیعہ دا قرآن ایا کہ کوئی ہو رہے، حیاتیاں دا قرآن ایا کہ کوئی ہو رہے، مماتیاں دا ایا کہ کوئی ہو رہے، لالے کلیم اللہ اور دا ایا قرآن ہے کہ کوئی ہو رہے، لالے عصمت اللہ اور دا ایا قرآن ہے کہ کوئی ہو رہے، چاچے عطا اللہ بندیالوی دا ایا قرآن ہے کہ کوئی ہو رہے، حضرت تبلیغی جماعت آلے دا ایا قرآن ہے کہ کوئی ہو رہے، دعوت اسلامی آلے دا ایا وے کہ کوئی ہو رہے، جماعت اسلامی آلے دا ایا وے کہ کوئی ہو رہے، پیر شیالہ دا قرآن ایا وے کہ کوئی ہو رہے، حضور قرآن ایا رب
فرماتا ہو واللہ اللہ اوے احد جڑا کائنات دے صرف ایک ہی خدا ہے. اے توحید ہے. اس نو کیا دین اللہ جل جلالہ فرماتا ہو واللہ الذی لا الہ الا ہو. اللہ اوے لا الہ کوئی معبود نہیں, کوئی سجدیاں دے لائق نہیں, کوئی عبادتاں دے لائق نہیں, کوئی رکوعاں دے لائق نہیں, کوئی قیاماں دے لائق نہیں. ہاں اللہ مگر اللہ عالم الغیب والشہادہ, ساری کائنات دا غیب جانن والا بھی اللہ. الغرض رب نے قرآن اندر اپنی عظمت بیان فرمایا اللہ اللہ ہے, وحدہ لا شریک ہے, عالم الغیب والشہادہ ہے, بڑا رحمان ہے, بڑا رحیم ہے, بڑا کریم ہے. اللہ وہ ہے الملک, ساری کائنات کا مالک ہے, المؤمن ہے, المہیمن, العزیز ہے, الجبار. ساریاں صفتاں بیان فرما کے ہن رب کریم فرماندا ہے عقیدہ اے ہوئی رکھنا میں ہو اللہ احد. توجہ, اللہ ہے ایک, اللہ صمد, اللہ بے نیاز ہے. رب نو کہیں مولوی دی پرواہ کوئی نہیں, اللہ نو کہیں وہابی دیوبندی بریلوی دی پرواہ کوئی نہیں. اللہ کہیں, اللہ نو کہیں بڑے نکے چودھری امیر وزیر دی پرواہ کوئی نہیں. اللہ تعالیٰ نو جل جلالہ نو امانا چوہانا پٹھانا ترکھانا دی پرواہ کوئی نہیں. کیوں؟ اللہ الصمد, اللہ بے نیاز ہے, لم یلد ولم یولد, اللہ دا دھی کوئی نہیں تے پتر بھی کوئی نہیں. اللہ کہیں دا دھی بھی نہیں تے کہیں دا پتر بھی نہیں. اللہ اولادہ کولو بھی پاکے, اللہ ابے کولو بھی پاکے, اللہ اماں کولو بھی پاکے, اللہ دھیاں کولو بھی پاکے, اللہ پترہ کولو بھی پاکے, اللہ دوتریاں پوتریاں کولو پاکے, اللہ بڑیاں نکیاں رشتیاں کولو پاکے. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ, اللہ دے نال دا بھی کوئی نہیں, ہم اثر بھی کوئی نہیں, ہم سفر بھی کوئی نہیں. اللہ اللہ ہے بھائی, یہ ہے توحید. اس توحید نو سمجھنا ہے. ہن قرآن آتا ہے اللہ ہے, اللہ بے نیاز ہے, اللہ دی اولاد کوئی نہیں, اللہ کہیں دی اولاد کوئی نہیں, اللہ دے نال دا کوئی نہیں. اس سارا کچھ سمجھیا, اس دا نام توحید ہے. تے میں آکھے اس ساری توحید بندہ قبلہ ساری زندگی سنائندہ بھی روے, ساری زندگی جلسے بنائندہ بھی روے, ساری زندگی تقریرہ سنائندہ بھی روے, تحریرہ بنائندہ بھی روے, ادیوتے نعرے لیندہ بھی روے, جلسے کریندہ بھی روے, تحریرہ لکھیندہ بھی روے. مومن نہیں ہو سکتا. کیوں کہ ہو اللہ بعد جا کے ہے, کول پہلے آکھ کے دسے ہے, اور اللہ تائیں تا پہنچ سکتا ہے جے کول والے محمد مصطفیٰ دا میلاد پہلے. قرآن قبلہ قرآن, حضرت جی قرآن. اگر غلط ہے تو چال ماری تو قرآن. چاہو مولی رفیع اللہ صاحب دا ترجمہ, چاہو دیوبندی مفتی محمود صاحب دا ترجمہ, چاہو جناب والا وہابیاں دیوبندیاں, وہابیاں دا وحید الزمان صاحب دا ترجمہ, اشرف علی تھانوی صاحب دا ترجمان القرآن ترجمہ, انہاں دا چاہ تے پیر کرم چاہ الازہری دا ضیاء القرآن چاہ, یہ میرے آقا امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام محمد رضا دا کنز الایمان چاہ. سارے وچ کل دا مطلب ہے
سونیا تساں فرما دیو اے نبی تسی کہہ دیو اے سونیا تسی فرما دیو پتہ یہ چلیا اللہ ایک ہے اللہ بے نیاز ہے اللہ دی اولاد کوئی نہیں ہے اللہ دا ابا کوئی نہیں ہے اللہ دا پتر کوئی نہیں ہے اللہ دی دھی کوئی نہیں ہے اللہ دے نال دا کوئی نہیں ہے اللہ جیا کوئی نہیں یہ ساریاں گلاں ہاں یہ ساریاں گلاں میں تو سکھیاں بعد اندر رب سونے کول لا کے پہلے دسے ہے بس سن لو تو یاد کر لو اللہ ایک پر میں مننا تاویں میں بے نیازا میں مننا تاویں میں بے اولادا مننا تاویں میں کسی دی اولاد نہیں میں مننا تاویں میرے جیا کوئی نہیں میں مننا تاویں دسیا اچھا سنگی کی آدھیں ان اللہ غفور الرحیم انہو هو غفور الرحیم بے شک اللہ معافی دین والا بے شک اللہ بخشش دین والا او جی گناہگار ہو گئے ہو خطاکار ہو گئے ہو کہ کریے توجہ آخری 5 منٹ بھی اس تو پہلے گل مکان لگا آخری مسئلہ پہ دسنے ہن تک میں دس چکے ہاں اللہ دی توحید بھی تا قبول یہ مصطفیٰ دی رسالت قبول اللہ دی محبت بھی تا قبول یہ میرے مصطفیٰ دی محبت قبول اللہ دی شان بھی تا قبول یہ مصطفیٰ دی عظمت شان قبول ہن آخری تحفہ آیا اسی ہو گئے گناہگار مولوی گناہگار بندی حیاتی مماتی بریلوی گناہگار سنی شیعہ گناہگار امیر غریب گناہگار وزیر مشیر گناہگار جناب دے والا اچھا تے نیمہ گناہگار مرد تے عورت گناہگار شرقی تے غربی گناہگار شمالی تے جنوبی گناہگار ہر گناہگار اللہ سونے کے کریے فرمایا ان اللہ غفور الرحیم اللہ غفور الرحیم اللہ معافیاں دین والا وے اللہ بخشش فرمان والا وے اللہ نجات دین یا اللہ دے دے فرمایا کون جی قاضی یعقوب صاحب سن دے پے ہو تسا آکیا گھنٹہ کرنی لالے قاضی دے حکم تے گھنٹے نال بھی 2 منٹ اتے کر سا کیونکہ بھائی جو ہے کل فرمایا سوڑے تو داسنا نو یا اللہ کہنو فرمایا یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ یا اللہ کے دسا فرمایا میرے بندیاں نو دس یا عبادی عبادی جمع عباد فرمایا سونیا میرے بندیاں نو دس جتنے بھی ہیں نے اسرفوا علی انفسہم اے اپنی جاناں تے ظلم کرن گناہ کرن صغیرہ کرن کبیرہ کرن سری کرن جہری کرن ظاہری کرن باطن کرن نکے کرن بڑے کرن چھپ کے کرن سامنے کرن ظاہری کرن جتنے نہ کولو گناہ ہو گئے انہاں نو دس یا اللہ کے دسا فرمایا ان اللہ یغفر الذنوب جميعا اللہ سارے گناہ معاف کرن والا اللہ معافیاں دین والا اللہ بخشش فرمان والا بادشاہ سون زندہ باد اللہ بخشش فرمان والا اللہ نجات دین والا اللہ محبت فرمان والا اللہ بخشش فرمان والا یا اللہ فرما دے فرمایا کول نو تو من لے بخش میں دے دینا کول ہٹا تے یا عبادی تو شروع فرما تے جے نو کر سکدا کیونکہ قرآن حرف بدلیا جا سکدا نہیں نحنو نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا قرآن اتارے ابھی ایسا حفاظت بھی ایسا کرنی ہے او جی اللہ دی خالی توحید نال گلہ بن جانیا ہونیا میرا رب مصطفیٰ دی رسالت والا کل کیوں فرماندہ رب نے کل لا کے یا عباد پچھے رکھیا اے دسے آوے میرا بندہ میرے کول کچھ لمنی تا تامی مصطفیٰ میرے تائی کچھ پہنچامنی تا تامی میرا مصطفیٰ یا اللہ معافی چاہنے گناہگارا خطاکارا
تو بخشن ہارے غفار الذنوب ستار العیوب گناہاں تے پردے پان والا بھی تو معافی دین والا بھی تو دے جا فرمایا لا تقنطوا من رحمت اللہ میرا بندہ جی گناہگار ہو گئے تے میری رحمت کو مایوس نہ ہوویں یا اللہ تیری رحمت دے نیڑے آونا کنجے فرمایا کل میری رحمت دا راہ دسن والا میرا مصطفیٰ وے او خالی راہ دسن والا نہیں ہے فرمایا لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا رب معافیاں دے گا رحمت دے نیڑے آ رحمت دے کولا رحمت دے قریب آ رحمت دے والے دے نیڑے آ یا اللہ یہ رحمت ہے کتھے فرمایا ما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سارے جہان دیا رحمتاں میں رب نے مصطفیٰ نو ونڈن والا بنا چھوڑیا ہوئے میرے مصطفیٰ دے نیڑے آمنا تیرا کام ہے توحید نو من لمنا بھی میرا کام ہے تیرے گناہاں نو معافی دے کے مصطفیٰ دی بارگاہ وچ منظور کرا دیونا بھی میرا کام ہے مصطفیٰ دی بارگاہ وچ حاضر کر کے مصطفیٰ نو تیرے واسطے شافی بنا دیونا بھی میرا کام ہے مصطفیٰ دی شفاعت نو مشفع بنا دیونا بھی میرا کام ہے عسا اب عسا ربو کا مقام محمودا فرمایا میرا سونا جیڑا میں اللہ دی توحید نو بھی مننے تیری رسالت نو بھی مننے میں نو وحدہ لا شریک لہو توجہ اللہ فرماندہ سونیا میں نو وحدہ لا شریک لہو خدا مننے تینو وحدہ لا شریک لہو مصطفیٰ مننے مینو وحدہ لا شریک لہ خدا مننے تینو وحدہ لا شریک لہ مصطفیٰ مننے ہووے گناہگار خطاکار اس نو پریشان ہون دی لوڑ نہیں نہ تیرا لوے رحمت میری انج برسے گی اس دی توحید بھی قبول ہے اس دی عبادت بھی قبول ہے اس دی ریاضت بھی قبول ہے اس دے سجدے بھی قبول ہیں اس دی نماز بھی قبول ہے سونے دے تیرے نال محبت دے صدقے میں رب اس دے سارے گناہ معاف کر کے میدان حشر وچ تیری شفاعت عطا فرماواں گا بخشش والا رنگا پھیر کے اس کے گناہ مٹا کے تے جنت وچ اعلی مقام آپ عطا فرماواں گا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی وسلم مبارک علی سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحبہ اجمعین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا یا رحمان الرحیم اللہ جتنے عبیرہ نے بزرگاں نے بچیاں نے دوستاں نے اہل علاقہ نے اس محفل پاک دا اہتمام تے انعقاد فرمایا ہوئے سونے عمال کا انہاں سارے دی ساری عبادات قبول فرما یا رحمان الرحیم اللہ اپنی توحید دا واسطہ ہی ساری عبادت قبول فرما اپنی وحدانیت دا
دا واسطہ ہی ساڈی عبادت قبول فرما اللہ اپنے محبوب دی رسالت تے ختم نبوت دا واسطہ ہی ساڈی عبادات قبول فرما یا اللہ اپنے توحید تے اپنی رضا دا واسطہ ہی ساڈیاں عبادت قبول فرما اپنے مصطفیٰ دے میلاد دا واسطہ ہی ساڈیاں عبادت قبول فرما اللہ ساڈے ساریاں دے سارے گناہ معاف فرما اج دی محفل پاک اندر دام درم قدم سخن تھوڑا زیادہ جس بھی حصہ ملایا اللہ سارے نو اپنی شان دے لائق کامل اجر دے ثواب عطا فرما جتنے بیٹھے ویر بھائی بچے دوست اللہ سارے دے میرے سمیت ساڈے سارے دے سارے گناہ معاف فرما اللہ ساڈے سارے دی بے حساب بخشش تے مغفرت فرما اللہ پاک جڑے جڑے میرے سنگی لال اسلم جائے باقی عزیز دوست دل وچ جتنی جائز خواہشات لا کے بیٹھے ساری مراداں پوریاں فرما اللہ اس مسجد نو قیامت تائیں آباد تے شاد فرما ایتھے جتنے مسلک کے حق اہل سنت و جماعت دے پہرے دارن سارے نو شانہ عطا فرما سارے نو حفاظت عطا فرما سارے تے کرم دے رحمت دے دروازے وسیع دے عریض فرما یا رحمان و رحیم اللہ کل جہان دے وچوں جڑے مسلمان فوت ہو گئے سب دی مغفرت جتنے مسلمان زندہ سب دی عزت دی مال دی جان دی گھر دی کم کار دی خیر فرما جو بیمارن شفاما عطا فرما بے اولادن سے بے اولاد فرما جتنے بھی دوست احباب موجودن یا غیر موجودن اس علاقے دے سارے مسلمانہ دی خیر فرما سارے پاکستان دے مسلمانہ دی خیر فرما پوری کائنات دے مسلمانہ دی خیر فرما صلی اللہ تعالی علی حبیبی محمد وعلی آلہ وسلم